الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل مهدسة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار الله صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
اعبد الله ولا تشرك به شيئا وبالوالدين إحسانا النبي أمامة رضي الله تعالى عنه أن رجلا قال يا رسول الله صلى الله عليه وسلم ما حق الوالدين على ولدهما قال هما جنتك ونارك صدق جاواں میں ماپیاں دے ناں اتوں صدق جاواں میں ماپیاں دے ناں اتوں امی ابو آکھیے سینے ٹھنڈ پیندی جدوں نال محبتاں دے امی ابو آکھیے انج لگدا اے منہ وچ کھنڈ پیندی جیڑا ماں باپ دی عزت خدمت تو نہ تنگ ہووے او دی کدی نہ بھنجے کھنڈ پیندی تے جیڑا نافرمان ماں باپ دا ہے بھائیو اونوں دوواں جہاناں وچ بھنڈ پیندی ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام امام کائنات امام کل ختم الرسول انسانیت دے معلم آدم کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم بزرگو عزیز ساتھیو نوجوان بھائیو با حیا با پردہ واجب الاحترام اسلامی ماں اور بہنوں معززات بیٹیوں آج مرحا 22/12/2023 دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک دا عنوان ماں باپ دی عزت اور خدمت دعا ہے کہ اللہ حق و صداقت نال بیان کرن دی توفیق عطا فرمائے والدین دی عزت تے خدمت بہت ہی اعلیٰ عنوان ہے دنیا دی عظیم نعمت ماں باپ نے دنیا دی بہترین دولت اے ماں باپ نے سجنوں پیارے ہو وقت نو غنیمت جانو کوئی پتہ نہیں کس موڑ تے زندگی بے وفائی کر جائے اور اے ساواں دی ڈور ٹوٹ جائے زندگی مک جائے اس انوکھے تے انمول تحفے دی قدر کر لو ماں باپ والی عظیم نعمت دی قدر کر لو ماں باپ دیاں نافرمانیاں تے گستاخیاں تو باز آ جاؤ ماں باپ دے نال بے رخیاں تے ناراضگیاں تو باز آ جاؤ زندگی دا کوئی پتہ نہیں حالے وقت ہے توبہ کر لو توبہ دا دروازہ کھلا ہے وگرنہ دوزخ دی آگ دے اندر سڑنا تے بلنا پئے گا کیونکہ رب ذوالجلال دے پاک قرآن وچوں آمنہ دے لال دے سچے فرمان وچوں
ماں باپ دی عزت تے خدمت دا پیغام سنو. اللہ فرماندے نے وعبد اللہ ولا تشرکو بھی شیئا وبالوالدین احسانا. سنو ذرا محبت پیار نال نوجوانو مسلمانو پاک نبی دے غلامو رب ذل جلال دا قرآن ہے. اللہ فرماندے نے وعبد اللہ عبادت کرو اپنے اللہ دی ولا تشرکو بھی شیئا اور اللہ دی عبادت دے اندر کسی نو شریک نہ کرو. تے نال کی فرمایا وبالوالدین احسانا اور اپنے ماں باپ دے نال احسان کرو ماں باپ دے نال نیکیاں کرو ماں باپ دا ادب و احترام کرو والدین دی عزت تے خدمت کرو. ہن سننا ذرا اللہ نے خالص عبادت دا حکم دیتا ہے اور نال ہی ماں باپ دی خدمت عزت دا حکم دے چھڈیا ہے. پتہ اے چلیا مسلمان بندہ جدو لا الہ الا اللہ پڑھ لیندا ہے لا الہ پڑھ لین تو بعد اللہ دی عبادت دے اندر کسی نو ملاونا اے وی جرم ہے بہت بڑا گناہ ہے. اللہ دی عبادت دے اندر کسی نو شریک کرنا کسی نو ملانا اے وی بہت بڑا جرم اور گناہ کبیرہ ہے. اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ لین تو بعد بھی اگر کوئی بندہ رسول اللہ دی اطاعت دے اندر آپ دی عقیدت اور محبت دے اندر کسی نو ملاندا ہے اے وی جرم عظیم کبیرہ گناہ ہے. ہن اگلی گل سننا عقیدہ توحید ہی اصل ایمان ہے اور عقیدہ ختم نبوت اور رسالت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت محبت ہی اصل ایمان ہے. عقیدہ تاجدار ختم نبوت اور رسالت آپ دی اطاعت محبت جس دے بغیر کوئی مرد کوئی عورت کوئی بندہ نہ مسلمان ہو سکتا ہے نہ ہی اہل ایمان ہو سکتا ہے. اللہ خالص اللہ دی عبادت کرنا اور خالص رسول اللہ دی اطاعت کرنا اور ماں باپ دی خالص عزت دے خدمت کرنا لوگو اگر ادھے اندر کسی نو ملاوٹ کرے گا تے جرم عظیم بن جائے گا. غور فرماؤ والدین دی عزت دے خدمت اور اگر نہیں کرتا تو بہت بڑا گناہ ہے کبیرہ ہے. جس طرح رب ذوالجلال دی عبادت خاص فرض ہے رب ذوالجلال دی عبادت خاص فرض ہے ایویں آمنہ دلال دی اطاعت بھی خاص فرض ہے. اور اسی طرح ماں باپ دا ادب و احترام ماں باپ دی عزت دی خدمت بھی خاص فرض ہے. اس واسطے آقا نے فرمایا ابھی حضرت ابھی امامہ فرماندے نے محبوب نبی کو لکھان والا کے سوال کردا ہے کہ آندا ہے محبوب ماں حق الوالدین علی ولدہما ماں باپ دا کی حق ہوندا ہے اولاد دے ماں پیاں دا کی حق ہوندا ہے اولاداں دے اوتے کی حق ہوندا ہے. آقا فرماندے نے کالا ہما جنتوں کا وناروں کا او سجنا پیارے تیرے ماں باپ او تیرے واسطے جنت وی نے تے تیرے واسطے دوزخ وی نے. اللہ اور سوچنا اسی ہے
کہ ماں باپ دوزخ کیویں نے تے جنت کیویں نے اللہ آذر توجہ کرنا نوجوانو مسلمانو پاک نبی دا غلام اگر اس دور اندر ماپیاں دی عزت کرے گا ماپیاں دی خدمتاں کرے گا اگر والدین دے نال نیک سلوک کرے گا اگر ماں باپ دا ادب احترام کرے گا انہاں ماپیاں دی محبت کرے گا انہاں ماں باپ دے نال انہاں ماپیاں دی قدر کرے گا کعبہ دے رب دی قسم تیرے واسطے ماپے جنت بن جان گے اگر والدین دی نافرمانیاں کیتیاں بوڑے ماں باپ نو ستایا او بوڑے ماں باپ نو رلایا ماپے روک دے رہے پتر کم نہ کر لیکن والدین دی نافرمانیاں کردا رہیا بیویاں دے آکھے لگ والدین نو برا بھلا کہندا رہیا اولاد دی محبت وچ آ کے ماپیاں توں نفرتاں کردا رہیا والدین دی بُریاں نظراں نال ویندا رہیا والدین نو ستاندا رہیا بوڑے ماں باپ نو رلاندا رہیا اینا بوڑے ماں باپ نو دکھی کردا رہیا تے تڑپاندا رہیا آقا فرماندے وناروں کا سملا پھر تیرے واسطے ماں باپ دوزخ نے اللہ اکبر اس واسطے غور فرما لینا میری اور تواڈے محبوب پیغمبر جناب محمد مل کے ذرا کہو خان صلی اللہ علیہ کوا مسجد رہن والے ہو اور کراچی پلی والے ذرا محبت نہ کہو صلی اللہ علیہ میرے اور تواڈے ماں باپ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے صحابہ بھی بیٹھے ہوئے نے آقا فرماندے صحابیوں جی جی محبوب آقا فرماندے کیا تانوں میں بڑے گناہ نہ دس دیواں او کبائر گناہ جڑے نے انہاں دے بارے چکا کر دیواں صحابہ نے کیوں نہیں محبوب ضرور دسو کیڑے گناہ بڑے بڑے گناہ کبیرہ گناہ کیڑے نے آقا فرماندے ال اشراق باللہ توجہ کرنا ذرا بات تے غور نہ سننا ذرا بات اور بات نو سمجھنا پرکھنا آقا فرماندے ال اشراق باللہ اللہ دے نال شرک کرنا بہت بڑا گناہ ہے اللہ دی عبادت دے اندر کسی نو ملانا اللہ دی ذات دے نال کسی نو ملانا اللہ دی صفات دے اندر کسی نو ملانا اللہ دی عبادت دے اندر کسی نو ملانا اللہ دے کمالات دے اندر کسی نو ملانا اللہ دی قدرتاں دے اندر کسی نو ملانا اور اللہ دی عبادات دے اندر کس نو ملاونا آل اشراق باللہ اے بہت بڑا کبیرہ گناہ ہے اے تے سارے نو پتا ہے شرک رب نے معاف ہے پتا ہے نا تو انو ہر ایک نو پتا ہے کوئی بندہ بھی شریکہ برداشت کردا کائنات دا کوئی انسان شریکہ برداشت نہیں کردا میں نو لوگوں انسان ہو کے شریک برداشت نہیں کرتا تے کائنات دا رب رحمان ہو کے کیویں شریک برداشت کرے گا الاشراق باللہ شرک جڑا بہت بڑا گناہ ہے پھر آقا فرماندے واقو کول والدین آقا فرماندے والدین دی نافرمانیاں اے بھی بہت بڑا گناہ ہے ماں باپ نو دکھی کرنا ماں باپ دی نافرمانیاں کرنا ماں باپ دی بے ادبیاں کرنیاں والدین دی گستاخیاں کرنیاں میرے آقا فرماندے بہت بڑا گناہ ہے اور غور کرنا غور اے تے میرے محبوب نبی دی حدیث سنی جائے جامعہ ترمذی دے اندر آؤ سنیے رب دا قرآن گواہیاں دے رہا اللہ فرماندے نے کل تعالو اتلو ما حرم علیکم کل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ
تشركوا به شيئا وبالوالدين إحسانا اللہ دے قرآن دا اٹھواں پارا دے نوجوانو مسلمانو پاک نبی دا غلامو محبت پیار نال اج دا عنوان سنو میرے محترم بھائی عبدالرضا حاجی عبدالرضا اے جناب چنگی امرسر دور تشریف لے آئے سی ڈی سینٹر والے انہاں کول اج دا پروگرام تانوں مل جائے گا اور گھر گھر پیغام پہنچا دو رب ذل جلال دا قرآن آمنا دے لال فرمان ماں باپ دی عزت خدمت کاری رضا دا عنوان گھر گھر بجا دو ہر ایک نو سنا دو تاکہ نوجوان جہنم دی اگ تو بچ جاون اللہ دی عذاب کولوں بچ جاون رب ذل جلال دا قرآن اعلان کر رہا اللہ فرماندے نے کل تعالی اتلما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا محبوب کہہ دیجئے اعلان فرما دیجئے قیامت تک کے آنے والوں کو بتا دیجئے کہ اللہ پاک نے تواڈے تے حرام کر چھڈیا کی بلا شرک بھی حرام ہے اللہ اور والدین دی نافرمانیاں بھی تواڈے تے حرام کر چھڈیاں نے اللہ اب ویکھو لوگوں کیڑا مقام ہے ماں باپ دا اللہ نے اپنی عبادت تو بعد خالص والدین دی خدمت عزت دا حکم دے چھڈیا ہے اللہ اکبر اللہ اکبر والدین دی عبادت والدین دی عزت خدمت دا حکم ہے اللہ اللہ تمام عبادات قیام بھی اللہ رکوع بھی اللہ واسطے سجدہ بھی اللہ واسطے نظروں نے آج بھی اللہ واسطے التحیات للہ اللہ واسطے والطیبات والصلاۃ والطیبات اے اللہ واسطے او لوگوں اے تمام قولی حیلی مالی تے بدنی عبادتا زبانی عبادتا میرے اللہ واسطے اور ادھے اندر جسنو شریک کرنا بھی حرام ہے اور ماں باپ دی نافرمانی بے ادبی تے گستاخی بھی تواڈے تے حرام ہے اللہ غور کرنا ماں باپ دا ادب و احترام اللہ عزت تے خدمت فرض ہے سیدہ اسماء بنت ابی بکر کہو رضی اللہ تعالی عنہا اے ابو بکر صدیق دی بیٹی ہے بخاری دا واقعہ فرماندیاں نے میری ماں آئی بڑے عرصے بعد صلح دا جناز زمانہ سی قریش والے نال میری ماں بڑے عرصے بعد آئی نہ ملن واسطے تے ماما نو بڑے چاہوں دے نے دھیاں نو ملن واسطے ماما تڑپ دیا نے تے ترس دیا نے آؤ لوگو ذرا پوچھو انہاں لو او جنہاں دیاں دھیاں پردیساں وچ ویاہیاں ہویاں نے ماپے ترس دے نے تڑپ دے نے کدوں ویلا ہوئے گا جدو اسی اپنی دھی نو جا کے ملاں گے ماں ماں دے بڑے چاہ ہوندے نے اے دلاں دی جناب بڑیاں خواہشاں ہوندیاں نے اپنی بیٹیاں نو ملن واسطے ماپے جناب ترس دے نے تے تڑپ دے نے اے وی اک ماں اے بڑے عرصے بعد ملن واسطے دھی نو آ رہی ہے اللہ اللہ لوگو غور فرما لینا تے جدوں ماواں دھیاں نو ملن واسطے جاون بڑیاں چاہواں دے نال بڑیاں محبتاں دے نال بڑیاں چیزاں دے تحفے تحائف لے کے جاندیاں نے اے بھی ماں ہے لیکن ہے کی مشرکہ ہے ہے کی کون ہے توجہ کرنا مشرکہ ماں ہے مشرکہ غیر مسلمہ ہے مسلمان نہیں ہے ان بیٹی ملن واسطے بڑے عرصے بعد آ رہی ہے ان کر کے سامان لیا کول آگے دوپہر دا ویلا کنڈا کھڑکٹایا بوا کھڑکٹایا بیٹی نے دروازہ کھولیا سامنے ماں نظر آ گئی بیٹی جلدی نہ ماں نو ملدی ہے ماں محبتاں دے چاہواں نال بیٹی نو کلیجے نال لا لیندی ہے تے ہن بیٹی سوچی پے گئی ہے ماں مشرک آئے میں مباہدا وا توجہ ہے ذرا
ماں مشرک آئے تو میں کونا میں موحدہ ہاں میری ماں غیر مسلمہ ہے میں مسلمان ہاں بیٹی سوچی بہ گئی ہے اتھے ہی ماں نو کھڑا کر دیندی ہے آندی امی ذرا اچھے ٹھہر جاو میں ہنے دوڑ دی جانی ہاں تے واپس آنی ہاں بیٹی دوڑ دی آئی محبوب نبی دے دروازے تے انگر کے بس دستک دیتی نے ماں جی ایسا نے دروازہ کھولے آ اللہ اللہ بیٹی اسماء اللہ اللہ ابوبکر دی بیٹی اسمان در آ گئی ہاں کہن لگیاں نی عائشہ بہن جلدی کر محبوب نبی نو اٹھا محبوب نبی آرام فرما رہے نے دوپہر دا ویلا اے آقا دوپہر دے ویلے کلولا فرما رہے نے آرام فرما رہے نے اللہ اللہ بیٹی جناب اسمان جب پتہ کی فرماندیاں نے آندیاں نے عائشہ جلدی کر نی میری بہن اے میرے محبوب نبی نو اٹھا میں مسئلہ پوچھن آئی ہاں ایسا فرما دیا نے آقا رام فرما رہے نے میں اٹھا نہیں سکتی اللہ حضرت اسماء فرما دیا نے میں بغیر مسئلہ پوچھے تو واپس جا نہیں سکتی ایسا دی میں اٹھانا نہیں تی اسماء بہن کہنے لگی میں بغیر پوچھے مسئلہ جانا اللہ مسئلہ رسول اللہ کو لو پوچھن آئی ہے توجہ کرنا میرے محبوب نبی دیے جناب کان میں جواب پہ گئی یہ آواز اچھی بولے نا میں آقا بیدار ہو گئے جاگ پہ میرے آقا جاگ پہ دے فرمان دنے ایسا کون آیا دروازے تھے ایسا کتنا گفتگو کئی کرنی ہے تے سیدہ عائشہ فرمانی ہے سونے محبوب اے میری بہن اسماء بنت ابی بکر آئیاں نے کوئی مسئلہ پوچھن واسطے آقا فرمانی اسماء بیٹی آ جاؤ پوچھو کی پوچھنا چاہندی ہو حضرت اسماء پتہ گیاں دیا نے سونے محبوب میری ماں آئی ہے بڑے عرصے بعد آئی ہے مینوں ملن واسطے آئی ہے بڑے چاواں نال آئی ہے بڑیاں محبتان دے نال آئی ہے بڑیاں چاہتان دے نال میری ماں میں نو ملن وہاں سے آئی ہے جو محبوب نبی ہے گی مشرک آئے ہے گی مسلمان نہیں ہے انہیں کلمہ نہیں پڑے آ مسلمان نہیں ہوئی اللہ دے نبی جی میں پوچھن واسطے آئی ہاں میں اپنی مشرک ماں نو گھر داخل کر لینا یا نہ کراں کیوں بھئی کوئی ہے انجدہ مائی در آل کوئی مثال قیم کر سکتا انجدی اللہ محبوب نبی میں پوچھنا ہی ماں مشرک آئے میں نو دسو جتو آڈی جازت ہوئے تے گھر داخل کر لے وہاں جے سوڑے ہیں تُس اجازت نہیں دے دے تے میں اتھو ہی بارو بار واپس کر دے وہاں ان آقا نے کی فرمایا توجہ کرنا نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں کدھی یاد ہی کیتا کرو گے کوئی فقیر کاری رضا خوش آپ سے سفر کر گے تو آٹے جناب اس علاقے لاہور دے اندر اے جناب مسجد مسجد ہے اس مقبا دے اندر اللہ اللہ کراچی پولی مسجد قبا اہل حدیث دے اندر میرے محترم بھائی بھائی انام اللہ امیہ انام اللہ صاحب دی محبت پیارے انہ دی دعوت لوگوں اللہ دی قسم اٹھا گیا نوان نیک ماں پیان دیا اولادہ بھی نیک ہوں دیا نے اللہ اللہ میرے محترم بھائی انام اللہ دے والدین نیک و کارسن حافظ محمد رمضان کہو رحمت اللہ علیہ کہہ دو اللہ انہ دے رحمتہ دی برخہ نازل فرما اللہ انہا دی والدہ محترمہ دے بھی رحمت دی برخہ برسا دے بے اللہ انہا میرے محترم بھائی میاں انام اللہ دے والدین دی قبر نو جنت بغیچیاں دی بغیچہ بنا دے بے اور لوگوں ماپیاں دے حق بھی تواماں کھیتیاں کرو ماپیاں نام حبتاں کھیتیاں کرو ماپیاں نام پیار کیتا کرو انہا ماپیاں دی عزت بھی کیتی کرو والدین دی خدمت بھی کیتی کرو کعپا دے رب دی قسمیں جدو ماپے ٹور جامل پھر پتہ لگ دینے ماپیاں دی قدر پھر پتہ لگ دائے ماپیاں دی عزت دا پھر پتہ لگ دائے اور جدو ماپیاں ٹور جامل پھر بندہ پجتان دائے تو سوچ دائے ہائے کاش آج میری امی زندہ ہوں دی
اج میرے ابو زندہ ہوندے اج میریاں خوشیاں دے اندر شامل ہو جاندے اج ویکھ دے میری اولاد ویکھو کتنی پیاری ہے اج اپنے دوتریاں پوتریاں نوں ویندا ہے اللہ دی قسم اے جدوں ماپے ٹر جاون پھر پتہ لگدا اے تے کاری رضا پتہ کی ہوندا اے میں نہ لوگ ماپے باغ بہشت دے میوے تے قسمت والے کھاندے اللہ اکبر ماپے باغ بہشت دے میوے تے قسمت والے کھاندے خوشی ویلے دھیاں پتر روندے او جدوں ماپے نظر نہ آوندے کاری رضا دعا کر دیندا ہے اللہ سونے جنہ جنہ دے ماپے اس دنیا تو ٹر گئے نے منا من مٹی تھلے دفن ہو چکے نے اللہ انہاں دے ماپیاں دی قبراں نوں کشادہ فرما دے کہہ دو اللہ ایمان دے نور نا منور فرما دے اللہ میرے محترم بھائی انعام اللہ دی والدہ محترمہ والد صاحب حاجی محمد رمضان اللہ انہاں دی قبر نو جنت دے باغیچے وچ اک باغیچہ بنا دے اور میرے محترم بھائی ملک شہباز اور ملک شہزاد صاحب دی والدہ محترمہ نو اللہ صحت والی زندگی عطا فرما اللہ سونے جنہاں دے ماپے بیمار نے والدہ بیمار ہے ابو جان بیمار نے اللہ انہاں دے ماپیاں نو صحت والی زندگیاں عطا فرما اللہ انہاں دے والدین دا سایہ انہاں دی زندگی دے اندر تاں دیر تک انہاں دے قائم تے دائم فرما اللہ اللہ غور کرنا ماپیاں دی محبت انوکھی ہوندی ہے نا سید آسمان دیاں نے ماں مشرک آئے میں مسلمان تے موحدہ وا آقا فرماندے نے سما پھر کی ہویا اگر تیری ماں مشرک وی ہے پھر بھی تیرا حق بنتا ہے مشرک ماں دی عزت بھی کر تے خدمت بھی کر بھاویں تیری ماں مشرک بھی ہے نا سمجھ آ رہی ہے کہ نہیں ماں بھاویں تیری مشرک بھی ہے غیر مسلمہ بھی ہے اللہ پھر بھی اپنے ماں دی عزت بھی کر خدمت بھی کر تیرا فرض ہے اسما دوڑ دیا واپس آئیاں سمجھ آ رہی بات واپس آئیاں آنیا نا امی چلو اندر داخل ہو جا بوا کھلا ہے اندر داخل ہو جا ہن تے ماں ہی سمجھدار سی ماں وی ماں کہن لگی جی ہے پہلے میری گل دا جواب دے پھر میں اندر جاواں گی میں عرصے بعد تینوں ملن واسطے آئیاں دھی او دھیاں نوں تے چاہ چڑھ جاندے نے ماپے ملن آون ماواں ملن آون دھیاں نوں چاہ چڑھ جاندے نے دھیاں نوں تے جناب اللہ اللہ اڈیاں زمین تے نہیں لگدیاں انہاں دے پیر زمیناں تے نہیں لگدے نی دھی توں کہو جی تھی ہے میں عرصے بعد تینوں ملن واسطے آئیاں دوپہر دا ویلا ہے سخت گرمیاں دے دن شدت دی دھوپ ہے تو مینوں دھوپ تے گرمی تے کھڑا کر کے آپ دوڑ کے چلی گئی ہیں اور چلی گئی ہیں تے ہن واپس آ گئے ہن آ گیا نہیں اندر بیدا مینوں پہلے اندر کیوں نہیں بٹھایا پہلے چھاں تے کیوں نہیں بٹھایا پہلے پانی کیوں نہیں پلایا دھیاں دی امی میں تے گئی سا اپنے محبوب نبی کول پوچھن واسطے کدے کول گئی سا اپنے محبوب نبی کول پوچھن واسطے گئی ساں کہ میری ماں مشرک آئے عرصے بعد میرے بوئے تے آئی ہے جے اجازت ہوئے تے گھر داخل کراں جے اجازت نہیں ہوئے تے واپس کر دوں ماں آندی ہے دھیے اچھا ایک گل اپنے نبی کول پوچھن گئی سے جی جی ماں دی نے دھیے پھر تینوں ماں نال تے محبت کوئی نہیں ہائے ہائے توجہ کرنا اے لاہوریو ہیں توجہ کرنا دھی ماں دی نہیں دھی پھر تینوں ماں نال تے محبت کوئی نہیں او تینوں ماں نال پیار کوئی نہیں عقیدت تے محبت کوئی نہیں دھی آندی اماں گل سن تیری محبت اپنی جگہ تیری عقیدت اپنی جگہ لیکن کائنات سردار نبی محمد رسول اللہ دی محبت اپنی جگہ تے انوکھی محبت ہے اللہ
تیری محبت اپنی جگہ رسول اللہ دی محبت اپنی جگہ اللہ اکبر آنی اماں تیرے ورگیاں لکھاں تے کروڑاں ماواں ہون تیرے ورگیاں لکھاں تے کروڑاں ماواں ہون میں اپنے محبوب نبی دی جُتی دی دھول تو بھی قربان کر دیواں سبحان کیوں بھائی اینو آندے نے محبت رسول اللہ نال اللہ کرے تیری میری محبت انج دی ہو جاوے ہے جی ماں دی اچھا جے محبوب نبی پھر تیرے کی آکھیا اللہ بیٹیاں دی امی میرے نبی نے اجازت دے دتیاں گھر داخل کرن دیاں عزت تے خدمت کرن دی اجازت میرے نبی نے دے چھڑیاں ماں دی ندھی ہے جے تیرا نبی اندر داخل ہون دی اجازت نہ دیندا تے پھر کی کردی آندی امی میں اپنے رسول اللہ دا حکم من لیندی تینو ایتھوں ہی واپس ٹور دیندی جے میرا نبی اجازت نہ دیندا خدمت عزت دی اجازت نہ دیندا میں تینو ایتھوں ہی واپس موڑ دینا سی اللہ ماں دی دھی ہن میں اندر تاں داخل ہوواں گی پہلے مینوں وی کلمہ پڑھا کے اس نبی دا مرید بنا لے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ہادی اے جے ماں باپ دی عزت تے خدمت کو سمجھ آئی نا ماشاءاللہ والدین دی عزت تے خدمت بھی فرض ہے جویں رب ذوالجلال دی عبادت فرض ہے آمنہ دے لال دی اطاعت فرض ہے ایویں ماں باپ دی عزت تے خدمت بھی فرض ہے مت مارنا ماریا نہ جایا جے کدے بھول وچ ماپیاں دی قدر کر لو اج ویلا جے ماں باپ دی عزت کر لو خدمت کر لو اللہ اکبر اللہ اکبر اے والدین دا بڑا مقام ہوندا ہے بڑا مقام دے ادب احترام ہوندا ہے آؤ نظر محبت نہ سنو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ایک نوجوان آیا نوجوان اللہ غور کرنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں بخاری دی روایت ہے ایک نوجوان آیا جہاں نے سونے میں جہاد بھی جانا چاہنا وہاں کتھے جہاد کرنا کیوں میں جہاد افضل عمل ہے کہ نہیں افضل عمل ہے اللہ دی راہ دے اندر جہاد کرنا مشرکاں نال لڑنا کافراں نال لڑنا انہاں کافراں دیاں گردنا اے ساتن تو جدا کرنا قلم کرنا اللہ دی قسم اٹھا گیا نا اے بھی جہاد ہے اے جہاد فرض ہے اللہ جہاد بہت بڑا عمل ہے عرض کردا سونیا میں جہاد واسطے جانا چاہنا وا تہاڈے کولوں آیا اجازت لین واسطے اللہ دے محبوب نبی جی اجازت دے دو آقا فرماندے نے کالا اللہ کا آپا وانے کیا تیرے ماں باپ زندہ نے کیا تیرے ماں باپ نام یا رسول اللہ صلی اللہ علیہ اللہ دے محبوب نبی جی ہاں ہاں میرے ماں باپ زندہ نے اللہ آقا فرماندے نے کالا ففیہما فجاہدو جا اپنے ماں باپ دی عزت بھی کر تے خدمت بھی کر تیرا ایہو ہی جہاد ہے ماں باپ دی عزت بھی کر تے خدمت بھی کر اے تیرا جہاد ہے اللہ اکبر پتہ لگیا جہاد افضل عمل ماں باپ دی عزت ہے خدمت ہے جہاد تو بھی افضل ہے عمل جڑا ہے او والدین دی عزت ہے خدمت ہے تے میں نہ کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال او کر والدین دے آرام دا خیال
جنہ تن پالیا مشقتاں دے نال او دتا اے پیار تیری کیتی اے سنبھال او دتا اے پیار تیری کیتی اے سنبھال جاج تنو دسی جنہ رہن بہن دی کریا کر خدمت والدین دی او لوڑ تنو بندے اج سکھ چین دی او کریا کر خدمت والدین دی اللہ اللہ سوچ جدو ہاتھ نہ ہلان جو گاسے منہ وچ کچھ وی نہ پان جو گاسے او منگن دا نہ وال تے نہ کھان جو گاسے لوڑ تینو ماں دا سہارا لین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے اج سکھ چین دی او کریا کر خدمت والدین دی او تیری لئی او تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی او تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی ساری رات جاگ کے ولام لیندی رہی او تینو سکے پاوے او تینو سکے پاوے آپ گلے پیندی رہی گھڑی اونوں ملے نہ سکون لین دی کریا کر خدمت والدین دی اللہ پاک نے میں تنی فرمایا انس کلی انشکر لی کیا کیا اللہ نے فرمایا او میرے بندے میرا شکریہ ادوں ادا ہوئے گا جدو تم اپنے ماں باپ کا شکریہ ادا کریں گا انشکر لی انشکر لی او نا شکریہ بندے ہو نا شکریہ اولادو آج ویلا جے قرآن دا حکم من لو رب ذل جلال دے احکام من لو آمنہ دلال دے سچے فرمان من لو اللہ پا دا قرآن دا انشکر لی والے والدائی کا میں انسان نو حکم دے دیتا ہے کہ شکریہ ادا کر میرا بھی اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کر جڑا بننا والدین دا شکریہ ادا نہیں کردا اللہ دا بھی شکریہ ادا نہیں کر سکدا والدین کوئی ایویں کیویں تھوڑی چیز نے اللہ اج تو والدین نو بھلا چکیا ہے اللہ اللہ دا قرآن دا نبی پاک دا فرمان سن ان اللہ حرم علیکم اقول امہات اللہ دے محبوب نبی فرماندے نے بخاری دی روایت ہے اللہ پاک نے تواڈے تے ماواں دا ستاونا ماواں نو رلاونا ماواں نو دکھ دینا نافرمانی کرنا ماواں دی بے ادبی کرنا ماواں دی گستاخی کرنا ماما دی عزت دے خدمت تو دور رہنا تواڈے واسطے حرام کر چھڈیا ہے ماپیاں دی عزت دے خدمت تو دور نہ رہیا کر بلکہ والدین دی قدراں کر گستاخیاں نہ کیتیاں کر بے ادبیاں نہ کیتیاں کر کیونکہ میرے نبی نے فرمایا لعن اللہ من سب باہ اللہ لعنت کرے اس بندے دے تے جڑا اپنا باپ نو گالیاں دیندا ہے باپ نو گالیاں پھر فرما من سبا لعن اللہ من سبا امہ اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا اپنی ماں نو گالیاں دیندا ہے باپ نو گالیاں ماں نو گالیاں جیڑی نافرمانی ہے گال دے برابر ہے یاد رکھنا والدین دے اگے اوہ وی نہیں کرنی اچھی بھی نہیں بولنا اگاں پھاڑ کے بھی نہیں ویکھنا ایک نوجوان جا رہا ہے نالو دے بزرگ بندہ آقا علیہ السلام فرماندے او نوجوان تیرے نال کون ہے کہن لگا میرے ابو جی نے آقا فرماندے والد اپنے باپ دی عزت کر باپ دی خدمت کر باپ دے اگے نہیں چلنا باپ دے پیچھے پیچھے چلنا باپ دے برابر بھی نہیں چلنا باپ دے پیچھے پیچھے چلنا باپ تو پہلے نہیں بیٹھنا پہلے باپ بیٹھے گا پھر تو بیٹھنا ہے باپ تو پہلے کھانا شروع نہیں کرنا پہلے باپ شروع کرے گا پھر تو کرنا ہے باپ تو پہلے نہیں بولنا پہلے باپ بولے گا پھر تو بولنا ہے باپ تو پہلے نہیں بیٹھنا پہلے باپ بیٹھے گا پھر تو بیٹھنا ہے
کیوں بھئی اے چیزیں ہیں ساڑے اندر چاہتی مارو بھلا سارے اے اپنے اپنے گریبان میں چاہ کے دیکھو بھلا اللہ ہر ایک میں چیزیں عطا فرمائے آغور کرنا آقا ایمہ دنی فرما رتر میں دید روید ہے آقا فرما دنے کالا رزر رب فی رزل والدین وسخط الرب فی سخط الوالدین اللہ دی ناراضگی ماں باپ دی ناراضگی اللہ دی رضا مندی تے خوشی والدین دی رضا مندی تے خوشی ہے اگر زمین دے والدین راضی تے خوش نے سمجھ لو رب رحمان وی عرش برین دے راضی تے خوش ہے اگر زمین تے تیرے ماں باپ ناراض نے تے سملار سے بریم تے بھی تیرا رب رحمان ناراض ہے ہن نوجوان سوچ کدے کدے پاسے جانے فیصلہ کر بوڑھے ماں باپ دی شکایت لے کے ایک جوان آ گیا بوڑھے باپ دی شکایت لے کے نبی پاک دے کول آ گیا دا سونیا میرا باپ میرے مال دی قبضہ کرنا چاہندا ہے آقا فرماندے نے بلاؤ دے بوڑھے باپ نو بایا باپ نو بلایا گیا اکھاں تو نبی نائے اللہ سوٹی دا سہارا لے کر کے لاٹھی دا سہارا لے کر کے بوڑھا باپ آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آنکھ بے جاندہ ہے میرے محبوب فرمانے نے اے بابا جی تیرے بیٹے نے تیری شکایت لگائی ہے آندھا سونے کیڑی شکایت لگائی ہے فرمانے نے بات کر آندھا سونے اور میری سن لو ایک اوہی ویلا سی تو جو ہے نا ایک اوہی ویلا سی جدو میں جناب غنی سا میرا پتر جناب محتاج سی میں قوی ساں طاقتور ساں میرا بیٹا کمزور سی اللہ دے محبوب نبی میں نو ایک ایک جناب دی خواہش پوری کی تھی ایک ایک فرمائش پوری کی تھی میں ہر چیز نو لیا کے دین والا میں ہر چیز نو جناب کپڑے لیا کے پہنان والا میں روٹیاں روزیاں لیا کے کھلان والا اے میں عمدہ پانی پلان والا میں ادیاں خدمتہ کرن والا محبوب نبی آج میرا بیٹا جوان ہو گیا ایک کبھی ہو گیا اے چڑیل جوان ہو گیا سونے محبوب نبی آج ایک جنا مالدار ہے میں کمزور دے محتاج اے غنی ہے اللہ دے نبی جی میں تے کدی اپنا مال اس کول چھپایا نہیں سی میں تے کدی اپنا مال اس کول لکایا نہیں سی اللہ دے نبی جی میں تے ہر شے دے سامنے پیش کر دیندا سا اے کیوں میرے کول لکاندا ہے میرے نبی نے جدوں گلاں سنیا آقا دی اکھاں وچ آنسو آ گئے میرے نبی زار زار پہ روندے نے صحابہ کول بیٹھے ہوئے صحابہ بھی رون لگ پئے آقا فرماندے صحابیو اس بوڑھے باپ دی گلاں اگر پتھر بھی سن لیندا تے وہ بھی رون لگ پیندا ایڈیاں دردناک گلاں بوڑھے باپ دیاں اللہ پھر میرے آقا نے کی فرمایا آقا فرماندے نے اے نوجوان انت و مالک لابی گا تو تیرا مال تیرے باپ دا ہی ہے تو بھی تے تیرا مال بھی کیوں بے حق بندا کہ نہیں اج کوئی پتر اٹھ کے آکھے ابا اے کوٹھی میری ہے تو کون ہوے کیوں بھئی باپ نے جمعیا کے نہیں بیٹے نو ہے پالیا پوسیا کے نہیں پڑھایا لکھایا کے نہیں ایتھوں تک پہنچایا کے نہیں آج بیٹا دعویٰ کرے کہ بھائی سب کچھ میرا ہی ہے میں ہی ہوں سب کچھ کیوں بھئی دعویٰ دا سچا ہے جو غلط ہے اچھی نہیں بولے تو آٹے گڑ بڑا ہے کہ اچھی بولو دعویٰ سچا ہے جو جھوٹا ہے پتہ لگیا والدین پا میں ہون آکے جنہ مردی کمزور ہو گئے ہوں ہلن جو گئی نہ رہن چار پائی دو اٹھن جو گئے بھی نہ رہن زمین تے چلن جو گئے بھی نہ رہن پھر بھی والدین دی عزت کر خدمت کر کیونکہ سب کچھ والدین دیئے یہ سب کچھ آج کہیں کانکاراں دے بیٹھ کے کوٹھیاں بنا کے کاراں دے سفر کر کے اور جناب عمدہ عمدہ محل تیار کر کے سمجھ دینے کہ ایسی بہت کچھ ہے گیا گھراں میں ماں پہ بڑھے بچارے ہے جی بیٹھے ہوئے نے ترس رہنے بیٹا کدو آئے گا
کدو ساڑھے پوتریاں پوتریاں نو لے آئے گا کدو ساڑھے نال ملائے گا ہائے اور نوجوان آج خدمت کر لے والدین دی عزت کر لے والدین دا ادب و احترام کر لے کعبا دے رب دی قسم اے غور فرما لینا میں تے پتا کیا نہ میں نہ ماپیاں والی نعمت دنیا اُتے رب نے ہور بنائی ماپیاں والی نعمت دنیا اُتے رب نہ ہور بنائی سب تو افضل اعلی نعمت ہے او جگ وچ باپ تے مائی آ نعمت یا نعمت اے جدو ہتھوں خوش گئی نا پھر تینوں پتہ لگنا پھر تینوں یاداں آونیاں نے ماں باپ دیاں یاداں ستاونیاں نے انہاں ماپیاں دیاں یاداں نے پھر تینوں رلانا اے پھر تو کرلاونا اے پھر تو آنا ہائے کاش اج میں ماپیاں دی عزتاں کر لیندا خدمتاں کر لیندا تے کاری رضا آندا اے ماپیاں والی نعمت دنیا اُتے رب نہ ہور بنائی اور سب تو افضل اعلی نعمت ہے اور جگت باپ تے مائی اور جوگی والا اکوئی پھیرا اور جوگی والا اکوئی پھیرا مڑ کے ہاتھ نہ اڑائے کر ماپیاں دی تابیاں داری جے کر جنت جانا ہے ماں باپ راضی تے رب راضی اوے ماں باپ راضی تے رب راضی آکھے نبی ربانا اے کر ماپیاں دی تابعداری جے کر جنت جانا اے بیٹے کارن باپ پیارا سو سیاپے کردائے دن تے راتی محنت کر کر مرن مولن ڈردائے لاڈ لڈاوے پتر تائیں ہویا آپ نمانائے کر ماپیاں دی تابعداری او جے کر جنت جانائے ماں باپ راضی تے رب راضی آنکھے نبی ربانائے ہاتھ چکے آنکھے یا رب سائیں اللہ باپ جڑا نا باپ اوئے ہاتھ چکے آنکھے یا رب سائیں سن ساڈیاں فریاداں نو کر جوان تو پتر میرا او پوریاں کر مراداں نو او شالا جوانیاں رج رج مانے او شالا جوانیاں رج رج مانے اے میرا پت شہانہ اے کر ماپیاں دی تابعداری او جے کر جنت جانا اے او بد نصیب نے او پتر اوئے بد نصیب نے او پتر جو ماں باپ دا دل دکھاندے نے امی ابو دی گل چنگی نہیں لگدی تے سجنا نوں یاراں نوں ہس بلاندے نے امی ابو تسی رو ڈیوڑی اندر ایہو ہی تہاڈا ٹکاؤنا اے کر ماپیاں دی تابعداری اجے کر جنت جانا اے جنت دوزخ ماں پیو تیرے لئی اللہ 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 تیری جنت دوزخ ماں پیو وچ حدیث دے آیا اے تیری جنت دوزخ ماں پیو وچ حدیث دے آیا اے باپ ہے جنت دا دروازہ پاک نبی فرمایا اے اوئے بوڑے ماپیاں نوں اف نہ آکھی اوئے بوڑے ماپیاں نوں اف نہ آکھی رب دا حکم شہانہ اے کر ماپیاں دی تابعداری او جے کر جنت جانا اے ماں باپ راضی تے رب راضی اوئے ماں باپ راضی تے رب راضی آنکھے نبی ربانا اے آقا فرمان نے تین بار آقا نے فرمایا مسلم دی حدیث ہے آقا فرمان اس بندے دی ناک خاک الود ہو
اس بندے دی ناک خاک آلود ہو تین بار صحابہ نے سنیا کدی فرمایا جن نے اپنے بوڑھے ماں باپ نو اپنی زندگی وچ پایا لیکن اپنے بوڑھے ماں باپ دی عزت تے خدمت کر کے رب کولو جنت نہیں لئی اس بندے دی خاک نہیں بیٹھا رہا اللہ اللہ غور فرما لینا الوالد اوسط ابواب الجنہ الوالد اوسط ابواب الجنہ میرے محبوب نبی فرما لینے تواڑے واسطے باپ جڑا جنت دا مین دروازہ ہے کئی لوگ نہ یہ گل بھول گئے نے او ماں دی خدمت انی کردے نے انی اندر ماں دے قدماں وچ حدیث صحیح ہے رسول اللہ نے فرمایا کہ ماں دے قدماں وچ کی ہے اچھی نہیں بولے میں لگتا تمہیں لوڑ ہی کوئی نہیں ماں دے قدماں وچ کی ہے بولو بولو ماں دے قدماں وچ کی ہے جنت ہن کئی بندے انی گل سن کے نا تے ماں دے پیچھے اتنا لگدے نے کہ باپ نو ماری چھڑ دے بوڑے ماں بوڑے باپ نو گالاں دین گے تکے دین گے بری نظراں نال ویکھن گے گھروں باہر کڈ دین گے ماں دے آکھے لگ گے استغفر لیکن او بھول گئے نے نبی پاک نے فرمایا آقا فرمان الوالد اوسط ابواب الجنہ پوچھو میرے محترم بھائی میاں انعام نو پوچھو انہاں دے ابا جی حافظ محمد رمضان قہد و رحمت اللہ رب دی قسم والدین ماں باپ ابو جان ایسے لوگ اجڑے جناب تہجد گزار قرآن دے حافظ قرآن دے قاری اور دین دے نال محبت کرن والے علماء دیاں خدمتاں کرن والے علماء نال محبتاں کرن والے علماء نال پیار کرن والے علماء دی عزت کرن والے علماء دا ادب و احترام کرن والے دین اسلام نال محبت کرن والے دین پیار دین اسلام نال اے پیار کرن والے اور جس وجہ تو اللہ دے گھر دیاں خدمتاں کرن والے بیٹھو آرام نال اللہ دے گھر دیاں خدمتاں کرن والے بات پوری ہو لین دو میرے اور تواڈے محبوب اے کوئی ایسی جگہ نہیں ہے کہ جڑا تسی کسی عدالت رب دی عدالت وچ بیٹھے ہو میرے اور تواڈے محبوب نبی نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ باب جنت دا مین دروازہ ہے کی ہے فرمایا دی قدر کر لے چاہے اینو سنبھال کے رکھ چاہے اینو برباد کر اے تیری مرضی ہے کلی ماں دے قدماں وچ جنت ضرور ہے لیکن جنت دا مین دروازہ کون ہے کیوں میں دروازے گزر کے جانا ہے یا پھلانگ کے جانا ہے دروازے لنگ کے جانا پے گا جب تک باپ دی عزت تے خدمت نہیں کرے گا جنت دا حقدار نہیں ہو سکے گا اس واسطے انہوں نے غور فرما لینا میں عرض پیا کرنا قرآن دی آخری آیت سن لو اللہ فرماتے ہیں وقضی رب کا کہہ دو سبحان اللہ میں بھی لمبا سفر کر کے آیا خوش آبدا کہ دو منٹ اتنے قرآن سن لے تو ہوں کچھ نہیں انشاءاللہ رب دا قرآن ایک کئی بابے دی عادت ہوں دی ہے قرآن دا وقضی رب کا اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واحفظ لہما جناح الذل من الرحمة وقل رب ارحمہما کما ربیانی صغیرا لوگ والدین دا ادب و احترام ہے بڑا ہی فائدہ ہے میں نہ ماپیاں کے اکھیاں جھکایا کر دوں
اے اکھاں وچ اکھاں نہ پایا کر دو او جی جی کر کے بلایا کر دو عادت بنا لے عادت بنا لے ادب نال رہن دی کرے کر خدمت والدین دی لوڑ دین بندے اج سکھ چین دی او کرے کر خدمت والدین دی قران وچ اللہ فرمایا دوستو ماپیاں دا رتبہ سمجھا دوستو اے ماپیاں نو جن وی ستایا دوستو ماپیاں نو جن وی تڑپایا دوستو او دل وعید دوزخ وچ پین دی کرے کر خدمت والدین دی لوڑ دینو بندے دے سکھ چین دی کرے کر خدمت والدین دی سنو لوگ دیندا دے آواز رب دے کنا سبز رکھیا انداز رب دے ماپے دے ناراض او ماپے دے ناراض تے ناراض رب دے طلب رکھ رب دی رضا لین دی کرے کر خدمت والدین دی او جڑے ماں باپ نال رس رہن گے اللہ ماپے نال راضی ہون دی توفیق عطا فرما او جڑے ماں باپ نال رس رہن گے سکھ چین انہاں کول خس رہن گے وچ او جہنم بند جھس رہن گے وچ او جہنم بند جھس رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی کرے کر خدمت والدین دی لوڑ دینو بندے دے سکھ چین دی کرے کر خدمت والدین دی ماں باپ دے ناراض تے منا لے دوستا جفیاں پیار نال پال دوستا او ماپے دے ناراض تے منا لے دوستا او جفیاں پیار نال پال دوستا او جنت وچ کوٹھیاں بنا لے دوستا او جنت وچ کوٹھیاں بنا لے دوستا جنتی تھاں دوستا ہمیشہ رہن دی کرے کر خدمت والدین دی او لوڑ دینو بندے دے سکھ چین دی کرے کر خدمت والدین دی قران میں تے نہیں آندا ہے اللہ فرماندے نے وعبد اللہ ولا تشرکو بہ شیئا وبالوالدین احسانا نبی محمد رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان رجلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما حق الوالدین علی ولدہما قالہما جنت و نار کا آئے تھے چمن میں تیرے گلشن کی سیر کھل چلے سنبھال مالی تو باغ اپنا ہم تو اپنے گھر چلے آخر دعوانا الحمدللہ رب العالمین آج دا گھرگ میرے محترم بھائی حاجی عبد الرزاق اے احسن سی بی سنٹر والے انہیں کل مل سکتا ہے آخر دعوانا الحمدللہ رب العالمین